نام اونا پاک ہستیاں دا لئیے تے عمل اونا دے طریقے تے نہ ہوئے بھائی یہ محبت نہیں ہوندی یہ تے ڈرامے بازی ہوندی یہ تے ایک ایکٹنگ سمجھی جاندی یہ تے ایک رسم و رواج سمجھیا جاندہ ہے جس دے نال پیار ہوئے ان دی گل مننا بھی ضروری ہوندہ ہے اور اگر گل مان نہیں سکتے تو پھر یہ پیار نہیں یہ دھوکے بازی ہے یہ فراڈ ہے یہ لوگانو گمراہ کرنے والا طریقہ ہے میں کہا جے نام علی تے ابو بکر دا لینا ہے تو پھر عمل بھی انہاں دے طریقے تے ہونا چاہیے بے انہاں دی ہکو نماز قضا ہوئے تے اکھاں میں آنسو آ جان تے حضور ڈبے سورج نو واپس پلٹا کے لے ہون کیوں علی نماز پڑھنی تے ساڑیاں پنجے قضا ہو جان تے ٹینشن ہی کوئی نہ ہوئے تو پھر بندہ کہ میں علی دا مرید ہاں پھٹے منہ ایسے علی دے مرید تھے بہت نہ ایک قضا ہوئے تے وہ رونا شروع کر دے نکھاں میں آنسو آ جان غم زدہ ہو جان پریشان ہو جان کیوں نماز قضا ہو گئی ہے تیریاں پنجے رہ جان تین پھر بھی ٹینشن نہیں ہوندی اس وقت تین اپنے آپ کو پوچھنا چاہیے ہے بتو علی دے طریقے تے بھی ہیں یا کوئی نہ تے جی انہاں دے طریقے تے نہیں تے پھر تیرا حق نہیں بندا انہاں دے محبت دا دعویٰ کریں محبت یہ ہے جی میں یار کردہ پہ نظر آوے محب بھی انجی کردہ ہویا نظر آنا چاہیے اس نو محبت کہندے